اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار حبیب کبریا سرکار مدینہ حضور قلب و سینہ حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر عاجزانہ غریبانہ محبتانہ درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے تو بعد دعا ہے اللہ تعالیٰ مرحوم دے جدے سال ثواب واسطے اسی سارے جمع ہوئے ہیں، اللہ تعالیٰ او دی کامل بخشش فرمائے، اور اللہ تعالیٰ قبلہ استاد محترم شیر اہل سنت فخر اہل سنت فخر ملت اسلامیہ حضرت علامہ مولانا صاحبزادہ محمد عبدالحمید چشتی صاحب آپ دا سایہ تا دیر ساڑھے شگردہ تے قائم اور دائم فرمائے۔ حضرات محترم کوئی لمبی چوڑی تقریر نہیں، قبلہ استاد گرامی دے حکم دے مطابق چند ایک منٹ تسا نیک لوکاں دی زیارت لی حاضر ہویاں، ورنہ قبلہ استاد گرامی دے سامنے بولنا میرے واسطے گل نہیں، لیکن ایک سمجھ لو سبق سنان واسطے حاضر ہویاں۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ حضرات محترم حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، جدوں بھی کسے جنازے تے جاؤ، کسے فوتگی تے جاؤ تے اے ذہن دے اندر خیال رکھو اج ادھے تے وقت تے کل نو میرے تے بھی آنا ہے، اج ادھے تے وقت آ گیا ہے، وقت آ کے چلا گیا ہے، لیکن اے ذہن دے اندر رکھو پتہ کوئی نہیں میں کدوں مر جانا ہے۔ اج زندگی ملی ہے تے اج زندگی دے چند ایک سانس اللہ دے رستے دے اندر وقف کر لئیے، اللہ دے ذکر دے اندر گزار لئیے، تے کی پتا ایک سانس ہی اللہ دی بارگاہ دے اندر قبول ہو جائے، اللہ پوری زندگی دی عبادت قبول فرما لے گا۔ اللہ نے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، آمنوا اتقوا اللہ حق تقاتہ، اللہ نے فرمایا میرے کولو ڈرو، اتنا ڈرو اتنا ڈرو اتنا ڈرو کہ ڈرن دا حق ادا کر دیو، بولو ذرا سبحان اللہ، اتنا ڈرو۔ ایک اللہ دے ولی گزرے نے فرماندے نے کہ میں صرف و صرف اے چیز ویکھ کے اللہ کولو ڈر گیا، صرف اے ویکھ کے نوجوانہ واسطے چھوٹی جے گل ہوئے گی، لیکن عقل مندہ واسطے بڑی دور دا اشارہ ہے۔ بزرگ فرماندے نے میں اس وجہ تو ڈر گیا کہ رات نو میں ستا رات ہوئیے تے صبح اکھ کھلی ہے، صرف اکھ چپکی ہے تے دن چڑھ گیا، پتہ نہیں کدوں رات ہووے تے دن ہووے ہی نہ، دن ہووے تے رات پتہ نہیں ہووے ہی نہ، پتہ نہیں کدوں آخری وقت آ جائے، پتہ نہیں۔ اے اشارہ ہے عقل مندہ واسطے، جڑے عقل مند لوگ نے انہاں واسطے ہر دنیا دا نظام اشارہ ہے۔ کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا ہے، وہی خدا۔ لیکن کوئی مننے رب نو مننے، رب وال آ جائے، رب بندہ ایک باری میرے وال آؤ صحیح، تسی ایک قدم چلو گے میری رحمت 10 قدم چل کے تواڈا استقبال کرے۔ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ، آپ اللہ تعالیٰ دے بہت بڑے بزرگ گزرے نے، لیکن پہلے آپ بادشاہ سن، تے جنہوں اللہ جنہوں ہدایت دینا چاہوے، اللہ جنہوں ہدایت دینا چاہوے انہوں کوئی روک نہیں سکتا، جنہوں اللہ ہدایت دینا چاہوے، تے اللہ نے حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالیٰ علیہ چن لیا کہ اے میرا ولی بن جائے۔ تے کائنات دیو مسلمانوں، میرے نبی دیو غلاموں، میرے نبی دا کلمہ پڑھن والے ہو، آج چودھری محمد طاہر مرحوم دے سالے ثواب دی محفل دے اندر شرکت کرنے والے ہو، جامعہ مسجد گلزار مدینہ سرفراز پور چھوٹا مراکی وال دے اندر تشریف لے ہونا لے ہو، میرے نبی دیو غلاموں، حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ اپنے گھر دے اندر آرام فرما رہے نے، اپنے محل دے اندر آرام فرما رہے نے، تے رات دی تاریکی ہوئی تے
چند بندے آپ دے چھت دے اتے چلن دی قدمہ دی آواز آ رہی ہے تے حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالیٰ علیہ اٹھ پہ تے اٹھ کے آوازہ بلند کر دینے ہوئے چلن والے تو کون ہے ذرا اپنا تعارف تے کرا اوہ چلن والے کون ہے اوہ چلن والے دی آواز آئی اے ابراہیم بن ادم سو جا میں اپنا اونٹ پیال بنا اے ابراہیم سو جا میں اپنا اونٹ پیالہ بنا حضرت ابراہیم بن ادم اور حیران ہو کے اٹھ کے بیٹھ کے کہنے نے اے چلن والے کدی چھتاں تے بھی اونٹ لبے نے حضرت ابراہیم بن ادم نو او کہندے کہ چھتاں تے اونٹ کدی نہیں نہ لبے پھر انہا بستریاں تے رب بھی کدی نہیں لبیا رب نو لبنے تے جنگل دا سفر کر رب نو لبنے تے راتاں نو جاگ رب نو پہچان نہیں تے قیام کر رب نو پہچان نہیں تے رکوع کر رب نو پہچان نہیں تے سجود کر میاں محمد بخش عارفے کھڑی آپ دی قلم وجد دے اندر آئی آپ فرمان دینے رات پوے تے آپ فرمان دینے گل سمجھائیے آپ فرمان دینے رات پوے تے او بے دردانو او نیند پیاری آوے درد مندانو او یاد سجن دی او درد مندانو یاد سجن دی او ستیاں آیان جگہ کائناتیوں مسلمانوں میرے نبی جو غلاموں رب تے اندے کدی اٹھ دے صحیح کدی راتاں نو جاگ دے صحیح کدی میری بارگاہ دے اندر آتے صحیح کدی میری بارگاہ دے اندر سجدہ ریز ہوتے صحیح سجدہ ریز ہو کے آتے صحیح تو رحمان ہے تو رحیم ہے تو انکا علی کل شیء قدیر ہے کدی آتے صحیح مالکا یسی بڑے گناہگارا مالکا یسی بڑے سیاکارا اسی تیری بارگاہ دے مجرم اسی تیرے گناہگار بندے اسی تیرے فنا فرمان بندے اے مالکا اے بندیا کدی مالک دی بارگاہ دے اندر آتے صحیح مالک دی بارگاہ دے اندر ہاتھ جوڑ کے عرض کرتے صحیح مالکا اسی جننے بھی گناہگارا ساڑھے گناہ تھوڑے نے تیری رحمت قطرے زیادہ تیری رحمت قطرے زیادہ نے ساڑھے گناہ تھوڑے تیری رحمت قطرے زیادہ ساڑھے گناہ تھوڑے تیرے فضل دے رحمت قطرے زیادہ میاں صاحب فرمانے نے کدی آہتے صحیح منگندہ طریقہ دسیا تے رات نو اٹھ کے گڑ گڑا کے کدی آہتے صحیح رحمت دا او رحمت دا دریا الہی ہر دم وقتا تیرا او جے ایک قطرہ بخشے مینو او جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاوے میرا اللہ تے محترم اللہ تے آندہ ڈر جاؤ کون وقت جے پتہ نہیں اٹھ کے گھر جانا ہے کہ نہیں
پتہ نہیں اے وقت اے محفلاں اے سجدے دی توفیق دوبارہ لبنی ہے یا نہیں. اے بسترہ چھوڑ کے رب وال آ کے ویکھو رب کرم کنا کماندا ہے. حضرت ابراہیم بن ادم آخری گل کر کے گل ختم کرنا. حضرت ابراہیم بن ادم اللہ تعالیٰ جنہوں چن لیندہ ہے نا, پہلا میں گل کی جنہوں اللہ چن لیندہ ہے پھر اللہ انہوں اپنے وال بلاندہ ہے طریقیاں دے نال, اٹھا کے روا کے سوا کے بھی اپنے وال بلا لیندہ ہے. حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے میں ایک دفعہ اپنی لونڈی نو آکھیا تے میرا بستر وچھا, لونڈی نو آکھیا میرا بستر وچھا, میری سیج سجا, میں آرام کرنا چاہنا. میری لونڈی نے میری سیج سجائی, سیج سجا کے غلامہ نے سیج سجا لئی تے لونڈی سیج سجا کے سوچن لگ پہ آندی ہے میں ہر روز سیج سجانی کدی میں لیٹ کے ویکھیا نہیں کتنا کو مزہ یوندہ ہونا ہے. پتہ نہیں بادشاہ نے سو کے کتنا کو مزہ ہوندہ ہونا ہے. پھلاں دی سیج ہوئے نرم و ملائم بسترہ ہوئے تو لونڈی لیٹی جدو سیج دے اتے لیٹ گئی تے اور ٹھنڈی ٹھنڈی ہوا چلی تے نیند دی آغوش دے اندر چلی گئی. جدو نیند دی آغوش دے اندر چلی سو گئی تے اتوں بادشاہ آ گیا, بادشاہ آ گیا تے بادشاہ آ کے لونڈی نو اپنی سیج دے اتے ستیاں ویکھ کے جلاد نو بلا لیا. جلاد نو بلا کے کہنا اے جلاد انہوں کوڑے مار, انہیں اتنی گستاہی کی تھی تے اے میری سیج دے اٹھے ستی ہے, انہوں کوڑے مار. جلاد نے کوڑے مارنا شروع کی تے ایک کوڑا مارے, دو کوڑے مارے, تین کوڑے مارے, لیکن لونڈی روندی نہیں, پریشان نہیں ہوئی بلکہ لونڈی مسکرا رہی ہے, نال نال کوڑے کھا رہی ہے, نال نال مسکرا رہی ہے. تے بادشاہ نے آکھا جلاد رک جا. جلاد رک گیا, جلاد نو روک کے لونڈی نو کہندا اے لونڈی اے غلامہ تینوں میں کوڑے مارے ہیں, جلاد تینوں زبردست کوڑے مارے ہیں, تو روندی نہیں بلکہ تو مسکرا رہی ہے, ہستی جا رہی ہے, ایدی کی وجہ ہے. لونڈی بولی تے بول کے کہندی ہے اے بادشاہ دو تین گھڑیاں, دو تین گھڑیاں میں ستی سیج تیری تھے, دو تین گھڑیاں میں ستی شاہ تے این مصیبت پائی تے میں سوچا اودا کی بنسی جنہیں ستیاں عمر لگائی. لونڈی کہندی ہے میں تے دو تین گھڑیاں کھلائی ہے تے مینوں اتنا جلاد مار رہا ہے تے اودا کی بننا ہے جنہیں ساری زندگی اس سیج دے اتے گزار دیتی ہے. حضرت ابراہیم بن ادم آندے نے میں لونڈی دی گل سنی تے ہر چیز چھڑ کے اللہ دے رستے وال نکل گیا. آج اے لمحہ فکری ہے ہر بندے واسطے تے ہر بندہ گھر جائے رب نو یاد کرے, رب دا ہو جائے. آج رب وال آ جاؤ, مسجد دے اندروں اذان بلند ہوندی ہے 5 دفعہ, موزن کہندہ ہے حی علی الصلاة حی علی الفلاح, آ جاؤ آ جاؤ آ جاؤ, بندے نہیں ہوندے ستے رہندے نے غافل. آج اس غفلت دے اندروں نکل کے اللہ والا آ جاؤ. اللہ بڑا بے نیاز ہے, اللہ گناہاں وال نہیں ویندا. اللہ آندے اونا بندیا تیرا کام میں تیرے گناہاں نو معاف کرنا محمد خدا رکھا. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ اس حاضرین و اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. وما علینا.